الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له बैठ जाओ बेटे बैठ जाओ नीचे बैठ जाओ वअशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु वअशहदु अन्न मुहम्मदन अब्दुहु वरसूलुहु अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन वअला आलि मुहम्मदिन वबारिक वसल्लिम वसल्लि अलैहि अऊज़ु बिल्लाहि अस्समीइल अलीम मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू
صلوا علیہ وسلموا تسلیما ان اللہ وملائکتہ یصلون علی النبی بے شک اللہ اور اس دے فرشتے درود بھیج دینے اوپر نبی یعنی محمد صلی اللہ علیہ وسلم تے یا ایھا الذین آمنوا اے ایمان والو صلو علیہ وسلموا تسلیما درود بھیجو تسی بھی اوپر اس نبی دے اور سلام بھیجو سلام کہہ کے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں پارا سپارے دا رکوع چوتھا، سورت دا نام سورہ احزاب، سورت دا رکوع 7واں۔ اللہ خالق و مالک نے آمنہ دلال علیہ السلام نو او شان مقام اور مرتبہ نصیب فرمایا کہ جدے بارے ہر مسلمان دا اے ایمان ہے کہ او شان میرے مصطفیٰ دے علاوہ کسی عام انسان دی بات تو دور دیئے کسی نبی دے حصے بھی نہیں آیا۔ اللہ رب رحمان نے اس شان دے نال مقام اور وقار دے نال میرے مصطفیٰ علیہ السلام نو نوازیا۔ ویسے تو اگر
قرآن پاک دا بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ قدم قدم تے اللہ اپنے مصطفیٰ دی تعریف فرما رہے نے، آپ علیہ السلام دی عظمت اور شان دا تذکرہ فرما رہے نے۔ عام دنیا دے انسان جڑے نے گناہگار تے تد بھی، کوئی نیک تے تاں بھی، کوئی نماز پڑھدا تے تد بھی، بے نماز تے تاں بھی، ہر بندہ آمینہ دے لال علیہ السلام دی محبت نو جزو ایمان نہیں بلکہ عین ایمان سمجھدا۔ آمینہ دے لال علیہ السلام دی شان دی یہی وجہ کہ ہر انسان آپ دی تعریف کردا، آپ دی صفت کردا، ہر انسان آپ دی عزت تے عظمت دے گن گاندا، اور اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر علیہ السلام نو او شان تے مرتبہ عطا فرمایا کہ قیامت دیاں دیواراں تک میرے مصطفیٰ دے نام دے چرچے ہوندے رہن گے۔ قرآن دی آیات میرے مصطفیٰ دی عظمت دی گواہی دے رہی نے، صحابہ دی زبان پیارے پیغمبر دی عظمت اور رفعت دی گواہی دے رہی نے، تو اللہ ذوالجلال والاکرام نے یہ دے اندر اور اضافہ فرمایا، اور ہر مسلمان نو اس بات دا پابند فرمایا کہ دنیا والو میرے مصطفیٰ علیہ السلام تے درود پڑھنا ہر مسلمان دا فرض ہے کہ آپ تے درود پڑھے آ جائے، آپ تے سلام پڑھے آ جائے، آپ تے درود و سلام دیاں بارشاں برسائیاں جان۔ ایک بات ذہن نشین فرما لو ابتدا دے اندر کہ بادشاہاں نو فقیراں دے تحفے تحائف دی کوئی لوڑ ہوندی، بادشاہاں نو بڑیاں لوگاں نو فقیراں دے تحفے تحائف دی کوئی ضرورت نہیں ہوندی۔ اور اس طرح آمینہ دے لال علیہ السلام واسطے آپ دی ذات تے درود پاک پڑھنا، اے دے اندر میرے آقا علیہ السلام دی ذات نو کوئی فائدہ نہیں کہ آپ علیہ السلام دا اے دے نال شان ودے گا، مقام ودے گا، وقار چ اضافہ ہوئے گا۔ میرے بھائیو، میرے برادر، پیارے پیغمبر علیہ السلام دی شان تے مقام اللہ نے اینا بڑھا دیتا ہے، کوئی بیان کرے نہ کرے، کوئی پیغمبر علیہ السلام دی فرما برداری کرے نہ کرے، آپ دی اطاعت کرے نہ کرے، اللہ ذوالجلال نے میرے مصطفیٰ علیہ السلام نو جو مرتبہ نصیب فرمایا اور سارا جگ بھی آپ دا نافن ہو جائے تے میرے مصطفیٰ دی عظمت وچ ایک ذرہ برابر بھی گھاٹا پہ سکدا، اور سارا جہان پیغمبر علیہ السلام دا وفادار بن جائے، جا نثار بن جائے، تابعہ دار بن جائے تے میرے آقا علیہ السلام دی شان ایک ذرہ برابر
اضافہ نہیں ہو سکتا۔ جو شان میرے آقا علیہ السلام دے لائق سی اللہ ذوالجلال والاکرام نے او مصطفیٰ علیہ السلام نو عطا فرما دیتی ہے۔ اور نالے دوسری بات ہے وے اسی اپنے کسے مسلمان بھائی واسطے جیڑا غیر حاضر ہے او دے واسطے دعا کرنے آ، اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا، اپنے مسلمان پائی دی غیر حاضری دے اندر جیڑا بندہ او دے واسطے دعا کردا ہے، اس بندے واسطے اوہ دعا اللہ دے فرشتے پہ کر دینے۔ اسی اپنے مسلمان بھائی واسطے دعا کرنے تاکہ اے دے وچ او دا فائدہ ہو جائے، انہوں کوئی دنیاوی مفاد مل جائے، نفع مل جائے۔ تے آمنہ دے لال علیہ السلام آپ واسطے درود و سلام پڑھنا، دعا فرمانا، او دے وچ میرے نبی دا فائدہ نہیں، او دے واسطے ساڈا اپنا ہی فائدہ ہے۔ آمنہ دلال علیہ السلام تے درود و سلام پڑھنا، او دے وچ مصطفیٰ دا فائدہ نہیں، پڑھن والے دا فائدہ ہے۔ اور اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ دا قرآن اعلان فرما رہا، ان اللہ و ملائکتہ، اندر دی آواز ذرا سیٹ کرو، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ رب العالمین فرما رہے نے اللہ تے او دے فرشتے، اللہ تے او دے فرشتے پیارے پیغمبر علیہ السلام تے درود بھیج دینے۔ جنہ جنہ میں آنا ٹھیک کرو اونا ہی غلط ہوندا جاندا ہے، اللہ اینو ٹھیک کر دے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اللہ ذوالجلال فرماندے نے میں بھی تے میرے فرشتے بھی آمنہ دلال علیہ السلام تے درود بھیجنے اور صدقے جاواں ہن ذرا اندازہ فرمانا اج دی اس مجلس دے اندر، اس محفل دے اندر اور آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میرا دل کردا کہ میں آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک تے درود پڑھن دے فضائل دا تذکرہ کراں، پیارے پیغمبر علیہ السلام تے درود و سلام پڑھن دے فضائل و مناقب دا برکات دا تذکرہ کراں کہ اگر پیارے پیغمبر علیہ السلام تے درود پاک پڑھے آ جائے، کوئی خوش نصیب بندہ پیارے مصطفیٰ علیہ السلام تے درود و سلام دیاں بارشاں برساندہ، اللہ ذوالجلال والاکرام اے دے بدلے اس بندے نو کی عطا فرماندے نے، اور رب العالمین دیاں رحمتاں دا اینا بندیاں تے کنج نزول ہوندا۔ آئیے ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے آج اینا باتاں نو منقش کرن دی کوشش کرنا، اور آج اپنے
دل و دماغ دے اندر انہاں چیزاں نو اتار کے لے جانا، بٹھا کے لے جانا، شاید کہ میری زبان تو نکلیا کوئی لفظ میرے تیرے دل دی دنیا بدل جائے اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے درود و سلام دیاں بارشاں برسان واسطے عام حالات دے اندر، عام دناں دے اندر عموماً، اور پھر اے رمضان المبارک دے دن تے راتاں انہاں دے اندر خصوصاً اللہ سانو اپنی رحمت نہ توفیق عطا فرما دے وے کہ رات نو اٹھے تے درود مصطفیٰ تے پڑھے، اور میاں دن نو جاگے تے درود مصطفیٰ تے پڑھے۔ اگر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کوئی امتی فجر ویلے اٹھے تے درود مصطفیٰ تے پڑھے، اس واسطے آئیے ذرا آج دی اہمیت، افادیت، اے دے فضائل، اے دے مناقب، اے دے محاسن اللہ ذوالجلال دے قرآن دی زبانوں اور آمینہ دے لال علیہ السلام دی زبان نبوتوں ذرا نوٹ فرمان دی کوشش کرنا۔ اللہ ذوالجلال فرمان دے نے ان اللہ و ملائکتہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ بھی تے او دے فرشتے بھی آمینہ دے لال علیہ السلام تے درود و سلام پیج دینے۔ ان کاموں کی والے اور اردہ گرت و آن والے اور پروانے اور قرآن دے اور ایک بات ذہن نشین فرمانا، جنیاں عبادات نے ان سارے دے بارے غور کرنا۔ بندہ نماز بھی پڑھدا ہے، بندہ روزہ بھی رکھدا ہے، بندہ حج بھی کردا ہے، بندہ صدقہ بھی کردا ہے، بندہ خیراتاں بھی دیندا ہے۔ اے سارے کم جڑے نے اللہ تو اللہ کم نے۔ نماز ایسی عبادت ہے کہ بندہ سب تو زیادہ اپنے رب دے قریب ہو جایا کردا ہے۔ نماز ایسی عبادت ہے بندہ اپنے مالک دے سامنے چک جایا کردا ہے، اور جیڑی چیز نو عام حالات دے اندر بندہ اپنے شایان شان نہیں نہ سمجھدا، بندہ عام حالات دے اندر اگر کسے مقدمے دے اندر، کسے پریشانی دے موقع تے، کسے غلطی تے گناہ دی پاداش دے اندر لوگ آندے نے بڑا گناہگار ہے، اے دے کولو نک نہ لکیراں کڑوائیاں جان، اے دھوکھے باز ہے، اے دے کو نک نہ لکیراں کڑواؤ، آج دے بعد اے کام نہیں کرے گا۔ عام حالات دے اندر بندہ لوکاں دے پریشر نال، قانون دے دباؤ نال اے دے کولو نک نہ لکیراں کڑوائیاں جاندیاں نے۔ اے اپنی بے ادبی سمجھدا ہے، اپنی حد تک سمجھدا ہے، اپنی بے عزتی سمجھدا ہے، پر صدقے جاواں میں اللہ تیرے پیارے پیغمبر دے فرامین تو اے ہوئی بندہ جدو اپنے مالک دے سامنے آ جاندا، ہاتھ نے سینے تے بننے نے، کدی رکوے چلا جاندا ہے اور پھر کدی اپنا سر آپ زمین تے رکھ دیندا ہے، اور جنوں آندے نے نہ نک نہ لکیراں پیا کڈدا ہے، انہیں اپنا متھا زمین تے ٹکا دیتا ہے، انہیں اپنی نک جیڑی ہے او زمین نہ لگا دیتی ہے، اور زبان تو پڑھدا سبحان ربی الاعلی۔ اللہ ذوالجلال والاکرام دے سامنے آپ چک گیا، آپ اپنی نک رگڑدا پیا، آپ اپنا متھا رگڑدا پیا۔ عام حالات دے اندر اگر اے دے کولو اے کام کروایا جائے تے اس تو بڑی ذلت کوئی نہیں، اور نماز دی حالت دے اندر اگر اے اپنا پیشانی سر تے نک جیڑی ہے اگر زمین تے لگا دے وے اے دے نالو بڑی عزت کوئی نہیں۔
سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام دا قرب ملدا نماز نال، لیکن کسے موقع تے اللہ نے اے نہیں فرمایا تسی بھی نماز پڑھو میں بھی نماز پڑھنا وا، تسی بھی روزہ رکھو، اے دا بڑا وڈا اجر ہے، بڑا ثواب ہے روزہ رکھن دا۔ اور پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو عید دا دن ہوندا 29 یا 30 روزے پورے کرن دے بعد تے جدو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق بندہ باہر کھلے میدان دے اندر نماز عید ادا کرنے واسطے جاندا، اللہ ذوالجلال والاکرام اپنے فرشتیاں کولوں سوال کر دینے، اے میرے او فرشتیو دسو نا جیڑے مزدور نے سارا دن محنت کیتی ہوئے او دے بدلے انہوں کچھ لبنا چاہیے کہ نہیں؟ اللہ سونے او دا پورا پورا اجر بدلہ ملنا چاہیے۔ عرشاں تو آواز ہوندی ہے اے میرے او فرشتے او پھر گواہ ہو جاؤ میں اینا سارے بندیاں دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے نے۔ سبحان اللہ۔ اللہ ذوالجلال نے اے نہیں فرمایا روزہ میں بھی رکھنا وا تسی بھی رکھیا کرو، اے نہیں فرمایا حج میں بھی کرنا تسی بھی کریا کرو، حالا حج کرنا بڑا وڈا عمل ہے۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ارکان حج صحیح معنیاں دے اندر ادا کر لیندا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدو حج تو فارغ ہوندا اللہ انہوں گناہاں تو انج پاک کر دیندے نے جویں اج ماں دے پیٹ چوں پیدا ہویا۔ حج کرنا بڑا وڈا عمل ہے۔ اللہ نے اے نہیں فرمایا حج تسی بھی کرو تے میں بھی کراں، صدقہ تسی بھی کرو تے میں بھی کراں، خیراتاں تسی بھی کرو تے میں بھی کراں۔ میں صدقے جاواں جدو آمینہ دے لال دی واری آئی اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ کہو سبحان اللہ، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اور ایمان دا دعویٰ کرنے والوں اللہ اپنے نبی تے درود بھیج دینے، اللہ دے فرشتے اپنے نبی تے درود بھیج دینے۔ ہن ویکھو نا تین چیزاں نے، تین ہستیاں نے، تین شخصیتاں نے، تین ذاتاں نے، ایک اللہ دی ذات ہے، ایک فرشتیاں دی ذات ہے، ایک عام گناہگار مسلماناں دی ذات ہے۔ اللہ سونیا تسی کیویں درود مصطفیٰ تے بھیج دے ہو؟ رب دے درود دا معنی اے نہیں کہ اللہ ذوالجلال ساڈی طرح اللہم صلی علی محمد پڑھ کے درود بھیج دینے، بلکہ رب العالمین دا درود اے وے اللہ اپنی رحمت فرما کے اپنے نبی دے درجے بلند کر دیندے نے۔ رب دا درود اے وے اللہ اپنے فرشتیاں وچ اپنے مصطفیٰ دی تعریف کر دینے، اپنے مصطفیٰ دی شان بیان کر دینے، آمینہ دے لال دی عظمت دے چرچے کر دینے۔ رب دا درود اے وے اللہ اپنے مصطفیٰ تے اپنیاں رحمتاں فرمان دینے، آمینہ دے لال دے مرتبے تے عظمتاں بلند فرمان دینے۔ فرشتیاں دا درود اے وے فرشتے اللہ ذوالجلال کولوں میرے مصطفیٰ واسطے رحمت دی دعا کر دینے۔ فرشتے اللہ کولو مصطفیٰ واسطے رحمت دی دعا کر دینے۔ تے عام لوگانو جیڑا سبق تے درس دیتا گیا فرمایا اللہم صلی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، صحابہ نے پوچھا اللہ دے نبی جی اسی تواڈے تے سلام پڑھنے اور سلام
سلام کیے بندہ تشہد دے اندر بیٹھا ہے تے زبان تو پڑھدا التحیات للہ والصلوات والطیبات اگے کیے السلام علیکہ السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ آمینہ دے لال علیہ السلام تے اے سلام السلام علیکہ ایھا النبی اے میرے مصطفیٰ تے سلام اللہ دے نبی جی ہن تواڈے تے درود کنج پڑھیے حدیث پاک دے مختلف الفاظ نے میرے آقا فرماندے نے پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میرے تے سلام اونج پڑھنا ہن کسے نو اگر موقع میسر آئے انہوں مدینہ طیبہ جان دا موقع مل جائے تے روزہ رسول دے کھڑے ہو کے اوتھے بھی پڑھ سکدا السلام علیکہ اور میرے آقا علیہ السلام التحیات وچ خود دعا پڑھیا کرتے سر السلام علیکہ ایھا النبی میرے پاک پیغمبر علیہ السلام دے روضہ مبارک تے جان دا موقع ملے اوتھے سلام پڑھنا السلام علیکہ ایھا النبی اوتھے درود پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد سلام بھی ہے تے درود بھی ہے اللہ پڑھن دی توفیق عطا فرما دے اور ایک بات ذہن نشین فرما لو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا ہر مسلمان تے واجب ضروری ہے اور پروانے قرآن دیو تائیں تے قرآن نے گیا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اپنی دعاواں نو مزین کرنا چاہندے اور اپنی دعاواں نو مقبول بنانا چاہندے اور تے اپنی دعاواں وچ آمینہ دے لال تے درود پڑھیا کرو حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا ایک بندہ آیا انہیں جلدی جلدی نماز ادا کی تھی تے جلدی جلدی نے اپنے واسطے رب کولوں دعا کرنی شروع کر دیتی ہے نہ اللہ دی حمد بیان کیتی نہ اللہ دی ثنا بیان کیتی تے نہ پاک پیغمبر علیہ السلام تے درود و سلام پڑھیا اے دعا کر کے فارغ ہویا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایس بندے نے بڑی جلدی کیتی ہے دعا کرن دے اندر میرے آقا نے یا تے اسے بندے نو ہی بلا کے بٹھایا تے یا اپنے سارے صحابہ نو بلایا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ ساتھیو توانو میں دعا کرن دا ول دسا سبحان اللہ اوے آج اسی آنے ہیں لو جی مدتاں ہو گئی آنے دعاواں کر دیا ساڈیاں دعاواں ہی قبول نہیں ہوندیاں عمرہ بیت گئیاں نے دعاواں کر دیا ساڈی دعا ہی قبول نہیں ہوندی اور سونیا شاید اصل گل اے وے کہ سانو دعا کرن دا ہی ول نہیں
سانو دعا کرن دا ہی ول نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ اللہ کولوں دعا کرن دا ارادہ کرے سب تو پہلا اللہ دی حمد بیان کرے, اللہ دی ثنا بیان کرے, اللہ دی تعریف بیان کرے, اور دی تحمید بیان کرے, اور دی تسبیح بیان کرے, اللہ دیاں تعریفاں بیان کرن دے بعد پھر میں محمد تے درود پڑھے صلی اللہ علیہ وسلم, پھر میرے تے درود پڑھے تے جدوں اللہ دی حمد بیان کر گئے آمینہ دے لال تے درود پڑھ کے دعا کرے گا, اللہ دی دعا نو قبول فرما لیں گے. اوے اول تے آخر درود پڑھیا کرو اپنیاں دعاواں دے اندر. اللہ اے تے کدی بھی نہیں نہ ہو سکدا بھئی ہن بندہ گناہگار ہے, خطا کار ہے تے اول آخر درود شریف پڑھے, اللہ دی حمد بیان کرے تے پہلا بھی نے درود پڑھیا بعد وچ بھی نے درود پڑھیا تے رب العالمین فرمان اچھا اگلی تے پچھلی تے دعا میں قبول کر لینا تے وچکاروں جیڑی وہ چھڑ دینا وہ رہن دینا, ایسا تے نہیں ہو سکتا. اوے اسی تے گناہگار ہاں نا, اللہ ذوالجلال دی قسم خطا کاراں سیاکاراں اے تے ہو سکدا ہے سانو دعا کرن دا چج کوئی نہ ہوئے ول کوئی نہ ہوئے, پر جدوں اے نبی دے دسے طریقے دے مطابق اسی دعا کریں گے اللہ انہوں شرف قبولیت دینا ہم کنار فرما دیں گے. تے اے نہیں ہو سکتا بھئی پہلا اللہ دی حمد ثنا بیان کیتی ہے اللہ فرمان بھی اے بھی میں قبول کر لئیے, بعد حضور علیہ السلام تے درود پڑھیا اے بھی میں قبول کر لیا تے وچلی جڑی تو گل کیتی ہے او قبول نہیں کیتی. اور نبی تے درود پڑھن دی برکت نال اللہ تیری دعا بھی قبول فرما لے. زمیندار لوگ ماشاءاللہ پنڈا چو آئے ہو آندے نے نا مونجی دے بہانے ڈیلے نو بھی پانی مونجی دے بہانے ڈیلے نو پانی لگ جاندا ہے. اور سونے نبی پاک تے درود پڑھن دی برکت نال اللہ تیریاں دعاواں نو بھی قبول فرما لیں گے. اس واسطے پروانے ہو آمینہ دے لال تے درود پڑھنا کیوں, اللہ ذوالجلال والاکرام نے خود اعلان فرمایا یا ایھا الذین آمنو, اے حکم ہے رب والو حکم, یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایسے واسطے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے بندہ جدوں دعا کردا ہے تے اس دعا دے اندر درود پاک نہیں پڑھدا. حضرت عمر فرماندے نے اے دعا اے دی زمین تے آسمان دے درمیان لٹک دی رہندی ہے, زمین و آسمان دے درمیان معلق رہندی ہے, اونی دیر تک آسمانہ تے چڑھ دی نہیں جب تک مصطفیٰ تے درود پڑھیا نہیں جاندا. اللہ اللہ یعنی پیارے پیغمبر علیہ السلام تے درود پڑھنا ہر مسلمان دا فرض ہے. اور لوگوں یہی تے مسلک اہل حدیث ہے, یہی تے دعوت اہل حدیث ہے, یہی تے پیغام اہل حدیث دا ہے. یہ ہمیں غلط فہمیاں لوگوں نے پیدا کر دیتیاں نے کہ مر گیا مردود نہ فاتحہ نہ مر گیا مردود نہ فاتحہ نہ درود. سونے یہ تے مسلک اہل حدیث ہے. میرا مسلک ہے کہ نماز دے تشہد دے اندر جب تک درود پڑھیا نہ جائے نماز ہندی, بولو نماز ہندی. تے جیڑا بھائی اے آندا مر گیا مردود نہ فاتحہ نہ درود, امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. اہل حدیث اللہ دے ولیاں دی عظمت دے قائل نے, ولیاں دی رفعت دے قائل نے, اہل حدیث ولیاں دی عظمت دے قائل نے. لیکن لوگوں شریعت جیڑی ہے او نہ امام ابو حنیفہ تے اتری ہے, نہ امام شافعی تے اتری ہے, نہ احمد ابن حنبل تے اتری ہے, نہ امام سفیان ثوری تے اتری ہے. اور لوگوں شریعت جیڑی ہے او آمینہ دے لال تے اتری ہے.
شریعت دے مسئلے دے اندر بات نہ کسے امام دی مننی جائے گی نہ کسے خطیب دی مننی جائے گی، بات مننی جائے گی رب دے قرآن دی مننی جائے گی اور مصطفیٰ دی سچی زبان دی مننی جائے گی۔ آمینہ دے لال تے شریعت نازل ہوئی ہے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مسلک ہے وے اگر نماز دے اندر درود نہ بھی پڑھیا جائے تے نماز ہو جائے گی، جائز ہے، نماز ہو جائے گی۔ امام صاحب دا موقف ہے کہ درود شریف اگر نماز چ نہ بھی پڑھیا جائے نماز ہو جائے گی۔ مسلک اہل حدیث ہے جب تک مصطفیٰ تے درود نہ پڑھیا جائے نماز ہوندی، بولو نماز ہوندی، مر گیا مردود نہ فاتحہ نہ تے گل کدھر گئی؟ اسی تے اللہ دے فضل نہ فاتحہ دے بھی قائل تے بولو درود دے بھی۔ اللہ مصطفیٰ تے درود پاک پڑھن دی توفیق عطا فرما دے۔ اسے واسطے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا، اللہ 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 دے پاک پیغمبر علیہ السلام انج منبر تے تشریف لے آ رہے نے، صحابہ دا جمگٹ صحابی آندے نے، ذرا حدیث پاک دے الفاظ بھی نوٹ فرمانا۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام منبر تے تشریف لے آ رہے ہیں تے آپ نے صحابہ نو اکٹھیاں فرمایا، خود اللہ دے نبی منبر تے تشریف رکھن لگے نا، حدیث پاک دے الفاظ سن لگ فرماندے نے، ان کعب بن عجرۃ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم احذروا فحذرنا فلما ارتقت درجة قال آمين ثم ارتقت درجة الثانية فقال آمين ثم ارتقت درجة الثالثة فقال آمين فلما فرغ نزل عن المنبر فقلنا يا رسول الله سمعنا منك اليوم يوم شيئا ما كنا نسمعه فقال إن جبرائيل عرض لي فقال بعد من أدرك رمضان فلم يغفر له فقلت آمين فلما ركيت الثانية قال بعد من ذكرت عنده فلم يصلي عليك فقلت آمين فلما ركيت الثالثة قال بعد من أدرك أبويه الكبر أو أحدهما فلم يدخل الجنة فقلت آمين۔ حدیث پاک دے الفاظ نے ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا جمگٹا اللہ دے پاک پیغمبر علیہ السلام منبر تے صحابہ نو کٹھیاں کیتا کو گل کرنے واسطے آپ منبر تے تشریف لے آن لگے، آپ نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین۔ اے حدیث پاک دے الفاظ نے، پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین، دوجی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، تیجی سیڑھی تے پیر رکھیا تے فرمایا آمین۔ ایک مسئلہ سمجھ لو، اللہ دے پاک پیغمبر تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرماندے سن، منبر دی تیسری پوڑی تے کھڑے ہو کے آپ خطبہ ارشاد فرمان دے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسند خلافت آئے، فرمان لگے جتھے مصطفیٰ کھڑے ہو کے خطبہ دیندے رہنے ابو بکر دی کی حیثیت اتھے کھڑا ہو کے خطبہ دے، لہذا حضرت ابو بکر دوسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ دیندے رہے۔ حضرت عمر دا دور خلافت آیا تے انہاں سوچیا آمینہ دے لال تیسری سیڑھی تے کھڑے ہوندے رہے، ابو بکر دوسری سیڑھی تے احترامن کھڑے ہوندے رہے،
عمر تیرا تے انہاں دوواں دا مقابلہ ہی کوئی نہیں، لہذا تینوں تیسری سیڑھی تے سب تو نیچے کھڑیا ہونا چاہیے۔ حضرت عمر پھر سب تو نیچے والی سیڑھی تے کھڑے ہوندے رہے۔ اس واسطے اگر کوئی بندہ پہلی سیڑھی تے کھڑے ہو کے خطبہ دے وے ممبر دی تد بھی جائز ہے، دوسری سیڑھی تے خطبہ دے وے تد بھی جائز ہے، اور اگر تیسری سیڑھی تے کھڑے ہو کے خطبہ دے وے تے تد بھی جائز ہے، سنت تو ثابت ہے، اللہ دے پاک پیغمبر دا طریقہ مبارک ایسی۔ آمینہ دے لال علیہ السلام آپ تینہ سیڑھیاں تے قدم رکھ دے جاندے نے تے فرمان دے نے آمین آمین آمین۔ فارغ ہوئے نا خطبے تو تے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بیٹھے نے، عرض کر دے نے اللہ دے نبی جی اگے آج تو پہلا انج کدی تسا نہیں فرمایا، آج ایک نمی گل اساں تہاڈی زبان نبوت تو سنیے۔ اللہ دے نبی جی کوئی نواں آرڈر آیا، کوئی نواں حکم آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں میرے کول جبریل آئے سن، میرے کول جبریل آئے سن تے او آ کے کہہ رہے سن اللہ دے نبی جی جیڑا بندہ اپنی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ پا لیندا او قسمتاں والے ہو، اور ساری ساری رات سو کے گزارن والے ہو بد نصیبو، ساری ساری رات محو استراحت رہنے والو اور خواب غفلت دے اندر سونے والو، اور رمضان دیاں راتاں تے رمضان دے دن نے اوے اللہ والیا ہن تے اپنے رب نو منان دی کوشش کر لا، ہن تے اپنے مالک دے سامنے اپنے گناہاں دیاں پنڈاں لے آ کے رکھ دے، اوے ہن تے اپنے رب دے سامنے آ کے ترلا مار لا تے اپنیاں پچھلیاں کیتیاں دی رب کولو معافی مانگ لا۔ میرے آقا فرماندے نے جبریل نے آ کے مینوں آکھیا جیڑا بندہ رمضان دا مہینہ پا لیندا تے پھر اس مہینے دے اندر اپنے رب کولو اپنے گناہ نہیں بخشوا لیندا، اس بندے تے اللہ دی لعنت اور رب دی رحمت تو دور ہو گیا۔ تے میرے آقا فرماندے نے میں آکھیا آمین، جبریل جو تو کہہ رہے ہیں محمد بھی اوہی کہہ رہا ہے۔ ایک گل اور سمجھ آ رہی ہے، اگر امام کوئی دعا کردا تے مقتدیاں نو آمین کہنا چاہیے، اے دلیل ہے میرے مصطفیٰ دی، دعا بد دعا جبریل کر رہے نے، آمین مصطفیٰ فرما رہے ہیں، بد دعا جبریل کر رہے نے، آمین مصطفیٰ علیہ السلام فرماندے نے۔ اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی تے جیڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے بڈھے ماں باپ نو پا لیندا یا انہاں دوواں چوں ایک نو پا لیندا تے پھر اپنے بڈھیاں ماپیاں دی عزت نہیں کردا، انہاں دا خیال نہیں کردا، انہاں دی عظمت تے توقیر دا لحاظ نہیں رکھدا، انہاں دی خدمتاں کر کے اللہ کولو جنت دا حقدار نہیں بندا۔ اللہ دے نبی جی او بندہ بھی رب دی رحمت تو دور ہے، او بندے تے بھی اللہ دی لعنت ہے۔ میرے آقا فرماندے نے آمین، میں بھی آمین کہہ دیتا۔ تے تیسرا او بندہ جیڑے بندے دے سامنے تہاڈا نام پاک لے آ جائے، جیڑے بندے دے سامنے آقا تہاڈا نام پاک لے آ جائے اور تہاڈا نام پاک سن کے تہاڈے تے درود نہیں پڑھدا، اس بندے تے بھی اللہ دی لعنت اور بھی بد نصیب رب دی رحمت تو بیگانہ تے دور ہو چکا ہے۔ میرے آقا فرماندے نے میں تینہ بد دعاواں تے آمین کہہ دیتی ہے، مطلب ہے کہ جو جبریل نے آکھیا میرے مصطفیٰ نے پسندیدگی دا اظہار فرمایا تے آمینہ دلال علیہ السلام نے آمین فرما دیتا۔ اور لوگوں پیارے پیغمبر علیہ السلام دے بارے مسلک اہل حدیث ہے، دعوت اہل حدیث ہے، جڑا آمینہ دلال علیہ السلام دا نام پاک سن کے درود پاک دا منکر ہے او پکا بے ایمان ہے۔ درود دا منکر بولو، اور بولو درود دا منکر پکا
بے ایمان ہے۔ اور جیڑا بندہ درود پڑھدا ذہن تے اودا ہے وے، عقیدہ بھی ہے وے، ایمان بھی ہے وے، آمینہ دے لال علیہ السلام تے درود پڑھن دا قائل بھی ہے وے، لیکن آقا دا نام پاک سندا تے سستی دا مظاہرہ کردا، آمینہ دے لال دا نام سندا تے سستی کر کے درود نہیں پڑھدا، او بندہ پکا لعنتی ہے، او بندہ بخیل ہے۔ اور مولانا عبدالستار اللہ تیری قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرمائے، فرماندے نے او جو نام نبی دا سن کر، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، ملک نورانی حق انہاں دے تے اے دعا فرمان دے۔ اور درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینو۔ جناب جبریل دی او دعا دا ترجمہ تے اس حدیث دا ترجمہ، اور درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے، جنت ہویا حرام بخیلا، جنت ہویا حرام بخیلا، تو کیوں کر جنت جاویں تے نام نبی دا سن کر مومن۔ ہزاراں دی تعداد چ مرد عورتاں بیٹھے نے، اللہ دے حضور دعا کر لو اللہ سانو ساریاں نو اپنی رحمت دا مستحق بنا دے، اللہ نبی تے درود پڑھن دی توفیق عطا فرما دے۔ نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے تے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے۔ اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو، آمین کیا دیو، اللہ بخشے جنت تینو نال رسول الہی، دعا منظور نورانی ملکان وچ دربار الہی۔ قرآن سے لئے اعلان فرما رہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ آندے نے ایک دن میں پاک پیغمبر علیہ السلام دے نال جا رہا ہوں، آقا آبادی چو نکلے شہر چو نکلے تے باہر تشریف لاگا، میں پیارے پیغمبر علیہ السلام دے نال آبادی تو باہر جا کے ایک کھجوراں دا باغ آیا تے پاک پیغمبر علیہ السلام اس باغ دے اندر تشریف لے جاندے نے تے جا کے میرے مصطفیٰ سجدے پہ جاندے نے، آمینہ دے لال سجدے پہ جاندے نے۔ میں ہونا باہر کھلو کے احترامن ادبن میں باہر کھلو کے انتظار کرن لگ پیا،
آقا ہن تشریف لے آندے نے، ہن آندے نے، ہن آندے نے۔ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میں پریشان ہو گیا، اتنا لمبا سجدہ آمینہ دے لال علیہ السلام نے کیتا، وہ ساڈے سجدے تھوڑے نے۔ ایک وارا سبحان ربی الاعلی جاندیاں، ایک وارا اٹھ دیاں تے مشکل نال ایک وارا سجدے چ پے کے آنے آ، وہ ساڈے آ سجدہ تھوڑا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اتنا لمبا سجدہ کر دے نے، اتنا لمبا سجدہ کر دے نے۔ حضرت فرماندے نے میں پریشان ہو کے باغ دے اندر چلا گیا تے مینوں خطرہ پیدا ہویا کہ اللہ دے پاک پیغمبر دی روح نہ پرواز کر گئی ہوئے، کہ آپ اللہ نو پیارے ہی نہ ہو گئے ہو۔ آندے نے میں کول چلا گیا تے پاک پیغمبر علیہ السلام نو ویکھیا، میرے دل نو ذرا تسلی ہوئی۔ اینی دیر نو اللہ دے پاک پیغمبر نے سجدے چو اپنا سر اٹھا لیا تے میرے آقا فرماندے نے او عبد الرحمن جی اللہ دے نبی جی خیر ہے، پریشان نظر آؤندے ہیں۔ عرض کردے نے سونیا میں تے ڈر گیا سا کہ تے سجدے دے اندر ہی تواڈی روح پرواز نہ کر گئی ہووے، تسی اللہ کو تشریف نہ لاگے ہوو۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اصل وچ گل اے وے میرے کول جبریل آئے سن۔ کون آئے سن؟ میرے کول جبریل آئے سن۔ سبحان اللہ۔ صحابہ نے جدو آقا دے کول جبریل آئے نا، حضور باہر نکلے تے آپ دا چہرہ خوشی نال چمک رہا، دمک رہا۔ سبحان اللہ۔ میرے آقا فرماندے نے جبریل آئے سن۔ آقا سونے پھر کی ہویا؟ آقا فرماندے نے جبریل نے آ کے مینوں ایک خوشخبری سنائی، کہن لگا سونے تہاڈا رب جیڑا اونے فرمان جاری کیتا تے اس فرمان نال اللہ تانوں خوش کرنا چاہندے نے تے راضی کرنا چاہندے نے۔ اللہ تانوں خوش کرنا چاہندے نے، اللہ تانوں راضی کرنا چاہندے نے۔ کی فرمایا؟ اللہ نے فرمایا کہ جیڑا سونیا تیرا امتی تیرے تے ایک بار درود پڑے گا اسی او دے تے 10 رحمتاں نازل فرما دیاں گے۔ اے میرے سونے محبوبہ میں تہاڈی عظمت تو صدقے جاواں، امت نال پیار تو قربان جاواں۔ اللہ دے نبی جی اللہ نے تانوں راضی فرمان دی خاطر اور قربان جاواں اسی نیکیاں کرنے آ کہ اللہ راضی ہو جا، نمازاں پڑھ دے ہو کہ اللہ راضی ہو جا، 14 15 گھنٹے دا روزہ رکھ دے ہو اللہ راضی ہو جا، مسجداں بنا دے ہو کہ اللہ راضی ہو جا، مدرسے چلان دے ہو کہ اللہ راضی ہو جائے تے عرشاں تو آواز آندی ہے والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ رب چاہندا سونیا تو راضی ہو جائے، اسی تانوں راضی کر کے چھڈاں گے۔ اللہ دے پاک پیغمبر جی رب نے فرمایا تیری امت وچوں جیڑا بندہ تواڈے تے ایک وارا درود پڑے گا اللہ او دے تے 10 رحمتاں نازل فرما دیں گے۔ اور دوسری روایت دے اندر فرمایا جیڑا پاک پیغمبر علیہ السلام تے ایک وارا درود پڑھدا اللہ او دے تے 10 رحمتاں نازل کر دیندے نے، 10 درجے بلند کر دیندے نے، 10 گناہ اپنے بندے دے معاف فرما دیندے نے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس خوشی دی وجہ تو میں اتنا لمبا سجدہ اپنے رب دا کیتا تاکہ رب دا شکریہ ادا کر سکا۔
شکرانے دا سجدہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ اللہ، اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام تے درود پاک پڑھنا۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے جتھے تیرے پاک پیغمبر دے دیوانے مستانے تے پروانے لیٹے نے، مولا اپنی رحمت نہ اونا سارے تے اپنی رحمتاں دا نزول فرمانا۔ حضرت ابی بن کعب فرماندے نے رضی اللہ تعالی عنہ، میں اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر حاضر ہویا، اللہ دے نبی جی میں رب کولو کافی لمبی دعا کرنا، اور انہاں دے متعلق ہوندا ہے کہ بڑی لمبی دعا کر دے، بہت لمبی دعا فرمایا کر دے۔ حضرت ابی ابن کعب آندے نے سونیا میں رب کولوں دعا کرنا تے میرا جی کردا میں اس دعا وچ تواڈے تے درود بھی پڑھاں، میں تواڈے تے درود شریف بھی پڑھاں تے سونیا کنا کو پڑھاں، تواڈے تے درود کنا کو پڑھاں؟ میرے آقا علیہ السلام نو عرض کردا میرا جی کردا سونیا جنی عبادت ہے، مثال دے طور تے 4 گھنٹے دی دعا ہے تے میرا دل کردا چوتھا حصہ یعنی 1 گھنٹہ میں تواڈے تے صرف درود ہی پڑھدا رہا۔ سبحان اللہ۔ میرے آقا فرماندے نے تیری مرضی ہے، چلو ٹھیک ہے، پر اگر اور زیادہ کریں تے تیرے واسطے بہتر ہے، اور زیادہ کریں تے تیرے واسطے بہتر ہے۔ عرض کر دینے سونیا اچھا پھر میری جنی عبادت ہے او دے چو ادھا وقت تواڈے تے درود پڑھدا رہواں تے باقی ادھا ٹائم جیڑا عام میں اپنے لئی دعاواں کردا رہواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ٹھیک ہے جویں تیری مرضی ہے، پر ہور زیادہ کریں گا تے او تیرے واسطے بہتر ہے۔ اللہ دے نبی جی پھر 3 حصے میں تواڈے تے درود پڑھاں گا تے سونیا باقی 1 حصہ جڑا عام میں کوئی دعا کر لواں گا، پھر ٹھیک ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او بھائی تیری مرضی ہے تے ٹھیک ہے، پر جے ہور زیادہ پڑھیں گا تے تیرے واسطے بہتر ہے۔ عرض کر دینے سونیا پھر جنہ میرا دعا دا وقت ہے، گھنٹہ ہوئے، 1.5 ہوئے، 2 ہوئے، 3 ہوئے، اللہ دے نبی جی میں اول تو لے کے آخر تک جے تواڈے تے درود ہی سارا ٹائم پڑھدا رہواں تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او بھائی یہ گل سن لے میری، جے سارا وقت میرے تے درود پڑھدیاں گزار دیویں گا اللہ بن منگے تیری ہر دل دی مراد نو پوریاں فرما دیں گے۔ اوے اجے بھی مینوں درود دا منکر کہہ لے تیری مرضی ہے، بے ادب کہہ لے تیری مرضی ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا او مسلک اہل حدیث ہے وے او دعا نہیں جدے وچ درود نہیں، اور او نماز نہیں جدے وچ نبی تے درود نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او بھائی اگر سارا وقت دعا وچ جڑا تو گزارنا او وقت اگر میرے تے درود پڑھ دیاں گزار دیویں گا اللہ بن منگے تیری ہر دل دی تمنا نو پوریاں فرما دے گا۔ کیوں نہ پوریاں کرے؟ ان اللہ و ملائکتہ، کہو سبحان اللہ، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 10 مرتبہ، کتنی مرتبہ؟ کچھ چیتا رکھ کے جاؤ گے وہ لے کے جایا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 10 واری صبح تے 10 واری شام میرے تے درود پاک پڑھے گا میری شفاعت انہوں حاصل ہو جائے گی۔ 10 مرتبہ صبح، کوئی زیادہ تے نہیں،
زیادہ نہیں 10 مرتبہ صبح تے 10 مرتبہ شام جڑا بندہ میرے تے درود پڑھے گا اللہ ذوالجلال انہوں میری شفاعت عطا فرمان گے. بلکہ ایک روایت دے اندر اگرچہ کلام ہے لیکن میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ 1000 واری کنی واری دکان تے بیٹھے ہیں گلاں جو کرنیاں نے ہے مجلس بیٹھے ہیں لوکاں دے گلے شکوے جو کرنے نے تے اوہی کوشش کریا کر اللہ دے پاک پیغمبر تے درود پڑھیا کر. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جن نے 1000 مرتبہ میرے تے ایک دن وچ درود پڑھیا ادوں تک انہوں موت نہیں آئے گی جب تک جنت وچ رب انہوں او دا کر نہیں دکھا دیں گے. ادوں تک موت پر اپنے آپ نو اس قابل بنائیے تے صحیح اپنے آپ نو اس لائق بنائیے تے صحیح اللہ کرے کہ ساڈا دل ساڈا عقیدہ مسلمان دے فرمان دے مطابق ہو جائے. اللہ اللہ اور جے دل دے اندر بت خانہ ہی رہا تے پھر پاک پیغمبر تے درود کیڑے منہ نال پڑھے گا اور تیرے دل دے اندر بدعات نہیں کار کیتی رکھیا اور تیرے دل دے اندر شرک دے اندھیرے ہی نظر آوندے رہے تے پھر پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھن دی کی لوڑے تے کی فائدہ ہوئے گا. اللہ اللہ اور علامہ اقبال اللہ تیری قبر نو بھی منور فرمائے وہ اپنے رنگ وچ گل کردے نے فرماندے نے چوں بنام مصطفیٰ خانم درود فارسی چ نہ اپنی گل سمجھا رہے نے آندا چوں بنام مصطفیٰ خانم درود از خجالت آب میں گردد وجود عشق میں گوئی کہ اے محکوم غیر سینہ تو از بتان مانند دائر چون داری گل بڑی پیاری کرتا چون داری از محمد رنگ بو چون داری از محمد رنگ بو از درود خود میالا نام او اندر چون بنام مصطفیٰ خانم درود جدو میں آمینہ دلال علیہ السلام دا نام پاک سن کے درود پاک پڑھیا از خجالت آب میں گردد وجود تے میرا سارا جسم پانیوں پانی ہو گیا. میں آقا دا نام پاک سن کے تے جدو اللہ دے نبی تے درود پڑھیا میرا سارا جسم تے وجود پانیوں پانی ہو جاندہ تے آندہ عشق میں گوئی کہ اے محکوم غیر سینہ تو از بتان مانند دائر. میرے عشق نے مچو آواز دیتی آپ کملیا او غیرہ دے محکومہ نبی دا در چھڑ کے تے غیرہ دے آنکھیں لگن والے عرش والے دا در چھڑ کے تے غیرہ دے سامنے تکے کھان والے بے نصیبہ اور تیرے دل وچ تے بتاں نے اپنا گھر بنایا تینو پاک پیغمبر تے درود پڑھن دی کی لوڑ ہے. اللہ اللہ آندہ چون داری از محمد رنگ بو چون داری از محمد رنگ بو از درود خود میالا نام او. جے تو پاک پیغمبر علیہ السلام دا اسوہ تے آپ دا طریقہ اختیار نہیں کرنا تے پھر اپنے برے منہ جو مصطفیٰ دا نام لے کے نبی دا نام نہ میلا کریا کر. اللہ اللہ آمینہ دے لال علیہ السلام تے درود پڑھن دا فائدہ تے تادے تے پاک پیغمبر دی سنت نو اپنے سینے نہ لگایا ہوئے گا. پیارے پیغمبر علیہ السلام دی
سنت نو اپنے جگر دے اندر سمایا ہوئے گا، اللہ دی توحید دا علم بردار بڑھیا ہوئے گا۔ میرے بھائیو، عمل اس وقت تک قبول نہیں جب تک اللہ دی وحدانیت ایمان نہیں، آمینہ دے لال دی نبوت ختم نبوت یقین نہیں، اور اونی دیر تک کوئی دعا تیری دعا قبول نہیں جب تک پاک پیغمبر علیہ السلام دے درود و سلام دیاں بارشاں نہ بسائیاں جائیں۔ اس واسطے اللہ دا قرآن کہہ رہا، اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ مینوں تے تانوں پاک پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنائے، ہر آن مصطفیٰ تے درود پاک پڑھن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔